عزیز محترم اخی محتشم جناب حضرت مولانا حافظ وحید صاحب، انہاں دے رفقا، انہاں دے تمام دوستاں نے اج دی اس خوبصورت بزم ذکر شہدائے کرب و بلا دا اہتمام کیتا۔ جتنے احباب دی معاونت سرپرستی وچ شامل رہے، جڑے دور قریب تو چل کے آئے ہو، اللہ سب دے گھراں دی، بچیاں دی، رزق دی، عزت دی، آبرو دی پل پل خیر فرمائے۔ گرامی قدر بزرگوں اور دوستو، اہل اسلام اندر اہل سنت و جماعت ایک ایسی اعتدالی قرآن و حدیث والی مکمل اور کامل مقدس فکر ہے کہ جیدے تمام تر بنیادی روٹس اور بنیادی عقائد و نظریات دا تعلق قرآن نالے اور صاحب قرآن دے کامل فرمان نالے۔ مختلف نظریات دے حامل لوگ جدو مسلمانہ دی جارحانہ تحقیق و تنقید نو سامنے رکھ دیں، پھر وہ اسلام نو نشانہ بنا دیں۔ کسی بھی فرقے دی ایسی تحقیق کہ جدے اندر ایک دوسرے دے خلاف اتنا ایک بھیانک تصور ہوئے کہ اسلام دے قریب آن والے احباب نو مسلم انہوں مذاق دے طور پہ لین تے کوشش کرنی چاہیے، ایسی فکر تے نظر ثانی کر کے اپنا تمام تر صلاحیتاں قرآن و حدیث نال جوڑی ہو جان، تاکہ امت دے اندر انتشار بھی بجائے پیار محبت ہو۔ فرقے ہونا بری بات نہیں، فرقے اندہ اپنی حدود کراس کرنا بری بات ہے، کیونکہ جب تک فرقہ فرقہ ہے، ایک فرقے دا جواب دوسرا فرقہ قرآن و حدیث نال دے گا، دوسرے دا جواب پہلا قرآن و حدیث نال دے گا، لیکن جدو وہ فرقہ حد کراس کر کے فتنہ بڑھ جائے، پھر او دی بحث قرآن و حدیث تے مقدی نہیں۔ اس واسطے عقائد و نظریات اہل سنت اندر الحمدللہ بڑا واضح اور کلیئر حسین اصول ہے، یک نکاتی ایجنڈا کہ اصل مقصود کائنات حضور دی ذات ہے، تے اہل سنت دے نزدیک جیڑا حضور دے قریب ہے اور جیدے حضور قریب ہے وہ ساڑھے نزدیک اتنے بلند نصیب۔ تھوڑا جو ہولی بولو، میں اپنے بچیاں نو عرض کر رہا ہوں، اصول بڑا سادہ ہے، یعنی جیڑا حضور دے قریب ہے، حضور جی دے قریب ہے، ساڑھے نزدیک اتنا ہی وہ آلہ ہے، اتنا ہی وہ عرفہ ہے، کیونکہ ساڑھا عقیدہ یہ ہے کہ جڑے حضور دے قریب ہوئے نے انہوں نے حضور نے خود رب نے چون کے قریب کیتا ہے، تے جیدے حضور قریب نے اللہ اپنے محبوب نو انہوں دے قریب بھی خود کیتا ہے۔ جاگ رہے ہو؟ میں پھر عرض کرنا، اگے توجہ فرمانا، یعنی جڑے حضور دے قریب نے وہ خود نہیں حضور نے کیتے، کینے کیتے نے؟ ہولی ہولی بولو، تھوڑا جو ہولی بولو، یعنی حضور دے قریب لوگ جڑے ہوئے نے وہ کینے کیتے نے؟ اللہ۔ حضور جنہ دے قریب ہوئے نے حضور نو انہ دے قریب کینے کیتا ہے؟ اللہ۔ بس اس واسطے کیونکہ انبیاء جملہ انبیاء معصوم نے، اور ساڑھے انبیاء تمام معصوم انبیاء دے امام، پیشوا، سالار، سردار اور قائد نے۔ جاگ رہے ہو نا؟
یعنی یہ سارا انتظام اہتمام یہ میرا پروردگار خود کیتا ہے۔ اس لیے ساکھنے کہ جنہوں رب نے حضور دے قریب کیتا یا جنہوں رب نے حضور دے قریب کیتا اور حضور نو او دے قریب کیتا او دے تے 1400 سال تو بعد راوی درجہ بحث ایدے تے پین دی بجائے تساں اے ویکھو کہ انہاں دا معاملہ رب دی بارگاہ وچ رسول دی بارگاہ وچ ساڈا کم ہے اخبار ویکھن دی بجائے اشتہار ویکھن دی بجائے اسی مشیت پروردگار ویکھیے اور صحبت ختم نبوت کے تاجدار بچ جائے گی ہر شے۔ اج تسی ویکھو بھئی سانو اہل بیت اطہار دی بات اور اصحاب کبار دی بات جدو اپنے بچیاں نو اسی کرنے تسی سارے توجہ فرماؤ، شیعہ سنی وہابی دیوبندی جڑی جڑی بھی بلا ہو، کیا سانو صحابہ دا مقام کون دسے گا بھئی انہاں دا مرتبہ کی ہے؟ وہ سانو دسیں گے حضور دی آل والے، حضور دی آل دا مقام کی ہے یہ سانو دسیں گے حضور دے اصحاب۔ یہ دا مطلب ہے اسی صحابہ نو مننا ہے تے اہل بیت نو پوچھنا ہے، یہ اہل بیت نو مننا ہے تے صحابہ نو پوچھنا ہے۔ اس واسطے منو بھی اور دوسرے نو پوچھنا بھی پائے گا بھئی وہ کون نے، یا تے اللہ معاف کرے خاکم بدہن، یا تے توڑے تے ڈائریکٹ کو وہی آئیے کہ تو کون آلہ ہے کون عرف ہے۔ ظاہر ہے یہ عقیدہ رکھنا ہی گمراہی اور بدبختی ہے۔ ظاہر ہے اساں یا قرآن کو پوچھنا ہے یا صاحب قرآن کو پوچھنا ہے یا پھر اساں احادیث تواتر نو ویکھنا ہے، احاد و اخبار نو ویکھنا ہے، تو پھر وہی کچھ ہوئے گا۔ اساں آکھنے ہیں محبت نال اپنے بچیاں نو، کیونکہ تواڈے دشمناں نے سانو اس انداز کھڑا کر دیتا ہے کہ انہاں کی آکھیا نصاب وچوں خالد بن ولید نو کڈ دیو۔ اچھا جی کیوں؟ کتیاں بلیاں مغرب دے مچھندراں آکھیا کیونکہ دوسرا قبیلہ فرقہ نہیں ماندا۔ اچھا جی امام حسن مجتبی کڈ دیو، امام حسین کو کڈ دیو جی، حضرت عمر عثمان علی نو کڈ دے، کیوں؟ فلانا فرقہ نہیں ماندا۔ رزلٹ کی نکلیا کہ ان مقدس شخصیات دی جگہ دے ہوتے کون آ گیا؟ کتے ملالہ یوسف زئی آ گئی، کتے او غدار بغیرت ڈاکٹر عبدالسلام ورگا کمینہ آ گیا، یہ توڑے ہیروز بن گئے۔ او جدو انہاں نو ہیرو بناواں گے تے پھر اسی انہاں نو سامنے رکھن دی بجائے انہاں تک رواں گے، ظاہر ہے اے تے او لوگ نے جنہاں دا کردار ساڈے سامنے ہے۔ اس واسطے اسی عرض کرنے ہیں اج بھی امت ہلاکت بربادی تو بچنا چاہتی ہے، پھر سیرت نو اوتھوں ٹرے جتھے تربیت مصطفیٰ دی سامنے۔ انہوں نے سانو دسیا کون ہے؟ ہن تسی آپ اندازہ کرو 1400 سال تو بعد اساں اپنے بچیاں نال بزرگاں نال مخاطب اسی کہنے ہیں جی یا علی تساں دسو ابو بکر کون ہے؟ علی فرماندے نے کہ 40,000 درہم و دینار دا مالک ہوئے، مکے دا چیف جسٹس ہوئے، قبیلہ تیم دا سردار تے بین الاقوامی تاجر ہوئے، حضور دی بارگاہ وچ ایمان لیا کہ سارا کچھ دولت نبی دے قدمہ تے نچھاور کر دے وے، انہوں ابو بکر صدیق آقا۔ توجہ ہے نا؟ اساں کہ یا علی دسو ابو بکر کون ہے؟ حضرت مولا کائنات فرما دے رہے جدو پورا علاقہ سردار چدرا سینہ تان کے کھڑی ہوئے، ہر ظلم اور تشدد اور بربریت رخ حضور وقت کرنا چاہیں تو کوئی بندہ سینہ تان کے چوکچ کھڑا ہو کے کہہ رہے ہوئے بس انہیں جانا، انہیں مانا نہ رکھا غیر سے کام۔ اساں تے 1400 سال بار ہو دے دردی خیرات دا نمونہ ویکھیا نا فیض آباد دی پھول تے، لیکن ظاہر ہے مہودی پہ گل کرنا جنہیں کائنات سب تو پہلے اے نعرہ مستانہ لگایا، انہیں کہا لوگوں سنو بس میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال پیار کرنا، بس اور کسی نال ایڈی میری گل نہیں ہے، میرے لیے اللہ اور اس کا رسول کافی۔
اب کئی تو لہم اللہ و رسول اے فکر اے دسن والا کون ہے؟ ابو بکر حضرت علی. اسا پوچھیا یا علی تساں دسو حضرت عمر کون نے؟ فرمایا میں خود ویکھیا راتاں نو جاگ کے اللہ دا پاک نبی جڑا انگلی دے اشارے تے چن توڑے ڈبا سورج موڑے درختاں حجر و شجر نو بلواوے او طاقتور نبی جنوں اللہ نے حضرت ابو بکر جا یار دیتا میرے ورگا ویر نوکر خادم دیتا میں اگے پیچھے ہر ویلے حضور دے نال ہاں میں ویکھیا راتاں نو جاگ جاگ کے اللہ دا نبی آکھرے سی اللہم اعز الاسلام بعمر بن الخطاب اللہ اسلام نو عزت دینا چاہنا ہے تے خطاب دا بیٹا عمر دا. تھوڑا جے ہور ہولی بولو یہ کون کہہ رہے؟ مولا کائنات. اسا پوچھیا یا علی تساں دسو عثمان کون ہے؟ کیونکہ گل سیدھی ہے مولا علی نہ مندے انہاں نو حسنین کریمین نہ مندے شیخین نو حضرت بی بی پاک دے شہزادے نہ منن مولا علی نہ منن اسا برملا آکھ رہے اسا نہیں مندے تے جے انہاں نو او امام بھی منن مولا علی پچھو نماز بھی پڑھن تے مڑ میں تے کیونکہ علی دا نوکر ہاں میں تے علی دے امام نو تے نہیں چھڑ سکدا. ہولی ہولی بولو. ازا کیا عثمان کون ہے؟ آپ نے فرمایا پہلے تے ویکھو کہ میں خود ویکھیا پاک نبی ایک شہزادی دیتی او دے وصال تو بعد موڑ ایڈے خوشن دوئی دے دیتی تے دوجی تو بعد جدو عثمان روئے سے حضور نو میں خود اپنے کنہ نال سنے حضور فرمایا میری اگر 40 دھیاں ہوں دیا میں عثمان تے ایڈا راضی ہاں میں یک بعد دیگر عثمان دے نکاح دینا چلا جاتا. بیمار بندہ نہ بولے بھئی اسا اپنے بہن دے پتر نال بیٹی دا کریے بھرا دے پتر نال کریے مسیرہ پھیرہ میں رشتہ کریے تا موڑ بھی کسی نہ کسی موقع دے آکھ بنے یار اپنے شکیتہ دے ہے لیکن گئے اکو نکو ہیں. میں کہا سا گھر رشتہ کر کے بھی ازانے یار تھک پیاں تے پاک نبی نے 2 رشتے دے کے بھی کیا میں ایڈا راضی ہاں یار کیڈا حیا کردہ اسی اس نبی دا تے کیڈا پیار کردہ اسی جو کملی والا ایڈا راضی ہے. بیمار بندہ نہ بولے تھوڑا جو ہور ہولی بولو ذرا. اچھا اسا پوچھیا یا علی ہور فرمائے اے تا میری ہے نا رائے اگو میرے پتران دا کم دیکھو کہ جدو بلوائیاں حملہ کرن دی کوشش کیتی ہے تے میرے پتر دوویں ایک اوے دے اس پاسے کھڑائی ایک اس پاسے کھڑائی تے للکرا مار کے آکھ رہے ہیں بلوائیو اے نہ سمجھا ہے عثمان کلا ہے علی دے پتر جی دی چوکیداری کرن اونوں آندے عثمان ہے. جیڑا بندہ بھیڑا پہ تھوڑا جے منہ تلے رکھے باقی مانگا تھوڑا جے اور ہولی بولو. میں نو توڑے چہرے تو لگنے کہ تُسا علی پاک نال کتنا پیار کر دے ہو جیڑی گل علی کر کے خوش ہوئے تو کو بندہ بھیڑا پوے تو میں تو بڑی ہوئی دعا کر سان اللہ کرے 1 1 2 2 تو پہلے شاہ مکتے کہ جیڑا خوش ہو کے بیٹھو ہوئے اللہ کرے بالا بچے سمایت مدینے دیاں گلیاں تکے توجہ ہے نا. ہون ذرا سے پوچھیا تُسا دسو ابو بکر پاک علی کون ہے؟ بیمار نہیں چول بندہ نہیں بغیرت پیر دا مرید نہیں لوسی ملہ دا شگرد نہیں حکمرانہ دے کے باندر طرح گڈی طرح گڈی دے کے نچن والا چول بندہ نہیں. تھوڑا جا باقی ہو محبت نال بولو. ازا کہ ابو بکر تُسا دسو علی کون ہے؟ ابو بکر پاک فرمایا میں پاک نبی دی زبانی خود سنے یار میاں پہلا بھی میاں نال بھی میاں بیلی بھی بچپن تو ساریاں گلہ ہیں صدیق دی سچائی بھی ویک مسئلہ کے اہل سنت دی اونچائی بھی ویک. آپ فرمایا میں آکھیا سنے ہیں نبی فرمایا ہے جیڑا میرے علی نو تکے میرے علی نو تکنا عبادت ثواب علی دا چہرہ تکنا ہولی بولو علی نو تکنا اگو مومنہ دی اممہ دی وانڈ ویکھو. ابا جان تسا ویکھیا میں ویکھیا جنہ ویکھیا نہیں انہاں لئی کی پہ کہ جو فرمایا جڑا ویکھ نہ سکے علی دا ذکر کرے ذکر علی ہی عبادت. تھوڑا جڑا بندہ بھیڑا پہ رہے او بغیرت منڈو نہ بولے کیونکہ جڑا علی پاک دے نام تے بھیڑا پوے میرے نزدیک کائنات چوستو وڈا بغیرت ہی کوئی نہیں.
او دے نالوں معصور جم دے وے چنگا ہے علی دے ذکر تے بھیڑا ہو میری جماعت تے تاں وی کوئی بغیرت دا پتر ہے تے کسے دی جماعت تے تاں وی بغیرت دا پتر ہے اج کل کئیاں نو پیڑ پیندی ہے نا زبر ملاک نے جیڑا ساڈی جماعت دا لیول لا کے علی تے زہرا تو سڑے اس نالوں چنگا ہے ماں کتا جم دے وے سور جم دے وے اے ہو جے سنی تے کروڑ بغیرت کتے تے لعنت جیڑا زہرا تے علی دے نام تے سڑے تے اس ماں نو سلام جی دے پتر دی لوڑی تے اثر ہوے علی دا ذکر ہوے زہرا دا ہوے حسن حسین دا ہوے چہرہ گلاب طرح کھڑ جائے پتہ لگ جاندا ہے ماں بغیرت نہیں ماں نے نطفے دی حفاظت کر کے اپنے حلالی کی تربیت کر کے آکھے علی دے ذکر تے آئے پائے شائع کر کے بغیرت نہ بنیا کر تیرا چہرہ دسے کُلّا نعرف المنافقین ببغضہم علی بن ابی طالب صحابہ من ساڈا تے سٹائل ہے اسا کمینے چیک کر لیندے اسے علی دا نام آئی جی دے چہرے تے بلب فیوز ہو جا سانے لعنتی ساڈا ہے توجہ ہے نا بیڑے نہ پائے کرو پیر ہوئے مولوی ہوئے جماعت ہوئے تنظیم ہوئے چیک کر جیڑا مولا علی دے نام تے سڑے زہرا دے نام تے سڑے صدیق عمر عثمان دے نام تے سڑے رب کی قسم لکھ کر مار اس کمینے دے منہ دے اوپر واقع پئی تیری جماعت پئی تیرا آستانہ انشاءاللہ ککھ نہ رہی مینوں ماں نے الحمدللہ زہرا دا بھی نوکر بنایا ہے کہ الحمدللہ ابو بکر عمر عثمان علی دا بھی اولی اولی بولو تھوڑا جو اور اولی بولو توجہ ہے نا تو عرض ہے یا علی تجھے دسو یہ کون نے انہیں دسیا اس ابو بکر پاک تجھے دسو آپ فرمایا اوے میرا علی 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 ایسا کیا عمر پاک تجھے دسو فرمایا میرے کل پوچھ دیو میں تے اپنے پتر نو آکھیا عبداللہ منہ سنبھال کے بولیا کر رہے ہاتھ لقابن کا بھی ہما میرا تے سردار ہے نا عبداللہ میرا تے وقار تے مان ہے نا پیارے عبداللہ حضور دا صحابی تے کائنات دا مقدس ترین بندہ ہویا نا لیکن ابا پتر نو پہ آندا ہے ہاتھ لقابن کا بھی ہما جتن کا جب دے ہما عبداللہ ذرا زبان سنبھال کے بولیا کر اوے او دی ماں ورگی تیری ماں نہیں او دے نانے ورگا تیرا نانا نہیں اے دسن والا کون ہے آکھن والا عمر تے کل شہزادیاں دی پئی ہوندی ہے تے عقیدہ اہل سنت دا توجہ ہے نا ازا کیا عثمان تساں دسو انہاں فرمایا جنوں اپنے پالاں تو ڈھیر نبی دی نسل تے خاندان پیارا ہوئے عثمان ازا کیا کون نے قرآن آخرے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی دے پیارے غلاموں جنہ دی طہارت پاکیزگی بلندی قرآن بیان پہ کردائے اللہ نے نانو عزتاں دتیاں ابو بکر جی دے ہاتھ چومے اودا نام حسین ابو بکر جی دے نال پیار کرن اودا نام حسین جنوں نبی کندیاں تے بٹھاون اودا نام حسین جدے لئی نبی خطبہ چھوڑ خدا نا حسین جنہوں نبی کائنات جدی وجہ نال سجدے نو لمبا کرن خدا نا حسین جڑا مصطفیٰ دے دین دا محافظ خدا نا حسین جڑا قیامت تک محمد پاک دے دین نو اپنے خون تے بچیاں دے خون نال توانائی بخش گیا خدا نا حسین جنہیں کربلا وچ ختم نبوت بچائیے کہ جنہیں جناب یزید تے ابن سعد دیاں گلیاں وچ قرآن پڑھ کے قرآن بچایا ہے او دانا حسین
اساں اس واسطے 1400 سال بعد آکھنے آؤ تقسیم نہ ہو انہاں نوں ویکھو انہاں نال پیارے انہاں نوں ویکھو انہاں نال پیارے ابو ہریرہ جنوں جدے کپڑیاں نوں چومدے ہوون جدے دا پلو نال پیر صاف کردے ہوون او نبی دا گھرانہ جڑا بلال نوں آکھے اج دل کردا اے نانے پاک دے ظاہری حیات والے ماحول دی دوبارہ یاد تازہ کر کے اذان سناؤ تے جناب بلال شروع ہو جاوے اودا نام حسین انہاں دی گل کرو گے تے پھر بیان کرن والا امام اہل سنت مجدد دین و ملت حضرت امام احمد رضا دے بھائی مولانا حسن فرماتے نے آپ فرما رہے ہیں کہ بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں اگر ذوق اجازت دے تے آگ سکتے ہوتے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدار والے جانتے ہیں اور قدر و شان غالب ہے قدر والے جانتے ہیں قدر میرے نبی کائنات دے غلاموں سانو انہاں دسیا انہاں دیاں گلاں انہاں دسیا انہاں دیاں گلاں اساں نے فرقے بن لو لیکن فرقے اپنے اپنے دائرے وچ رہو تساں خود سوچو جدو اپنے پتر دا نام علی پاک ابو بکر رکھے اپنے بیٹے دا نام عمر رکھے عثمان رکھے پوتے دا نام ابو بکر تے عمر رکھے بھانجے دانا عمر رکھے پھر اسادہ تقاضا ایگئے مسلک اپنا رکھ لیکن اپنے بالا نوے دس ابو بکر تے عمر ایسے مقدس نانے جڑے پاک علی دے ویڑے وچ پاک علی دی زبان تے گونج دے نظارہ سبحان اللہ میرے نبی کائنات دے پیارے غلاموں سانو آل بیت نال پیار کراندا ڈھنگ رنگ کینے دسیا کتاباں اخباراں نے نہیں دسیا ابو بکر دے نے مینوں اپنے بچیاں تو نبی دی نسل زیادہ پیاری ہے عمر دے مینوں اپنے بچیاں تو نبی دی نسل زیادہ پیاری ہے عثمان اکرم طلحہ زبیر ابو ہریرہ کہہ رہے ہیں سانو ایک ہی بات امام اعظم ابو حنیفہ نے دسی ہے جیل چو آپ نے زندگی دا خاتمہ تے کر لیا مگر حضور دے شہزادیاں نال غداری نہیں کیتی سانو حضرت امام شافعی نے دسیا آل بیت اطہار نال پیار کرن دا ضابطہ مالک نے احمد بن حنبل نے دسیا تے قسم خدا دی 1300 سال بعد جب تقسیم دا سلسلہ ہویا لوگوں نے اپنے اپنے معدود دائرے بنائے لیکن ادو میرا امام نے حد کر دیتی آپ نے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ اگر پڑھن دا موڑ نہ ہوئے تو پھر تھوڑی جی دیر منہ تلے رکھنا تاکہ میری طبیعت خراب نہ ہوئے جڑا پڑھنا چاہے وہ اپنی اماں دی لوری یاد کر کے ضرور پڑھے تیری نسل پاک میں بچہ بچہ ذہن چ رکھ کے پڑھو اساڈی بدبختی اے وے اساں تے سید دا احترام کرنے آ مگر صرف او جڑا دربار دا سجادہ نشین ہوئے وڈی گڈی تے پیراں مریداں تے مالشیاں دے جھرمٹ وچ ہوئے اے چول قوم دا مزاج ہے وڈی گڈی دربار ویکھ کے سلام کرنا لیکن جڑا امام میرا احمد رضا او آندا ہے کہ سید سید ریڑی
ریڑھی تے ہوے ٹردا ہوے مزدور کر رہا ہوے مزدوری پتھر کٹے سانو تے نہیں پتہ لگدا لیکن جڑے امام نو اسی فالو کر کے دین دا نور لینے 1000 کتاب دا مصنف ہوے وقت دا مجدد ہوے محدث ہوے قرآن دا مفسر ہوے اگر لوگ کلام کر کے پالکی وچ بٹھا کے چکن تے فرمادا جلدی رکھ دے وہ میرا کنیکشن گنبد خضرا نال کمزور پیا ہوندا ہے آکھے وجہ کی ہے فرمایا مینوں لگدا ہے جویں میرا بوجھ سید دیاں کنڈیاں تے آ گیا ہے دنیا ویکھیا ہاتھ انج کر کے آنے سید زادے مہربانی کر معافی دے آندا مدت ہو گئی ہے انہاں گلیاں چ مزدوری کر دیاں نہ برادری پوچھدا ہے نہ کوئی علم پوچھدا ہے تینوں کی ضرورت ہوئی ہے کہ پوچھن نہ پوچھن مینوں تے خیرات گنبد خضرا دے مقیم دے دربار چ میسر آئی ہے اساں تے دس دینے آئے کون تیری نسل پاک میں ہے بچہ جانو تو ہے نور تیرا سب گھرانہ محدث اعظم مولانا سردار احمد صاحب شاگرداں وچوں کوئی شاگرد جُتی مغرب نو چکدا ہے کوئی ظہر ویلے چک کے سائیڈ تے رکھدا ہے ایک شاگرد نوایا ہے سید زادہ انہیں جُتی چکی ہے اپنے استاذ دی محدث اعظم فرماندے نے بچیو جُتی لے لو اینو سنبھال کے رکھو میں پاواں گا نہیں کیونکہ سید دے ہاتھ لگے نے مینوں پاندیاں شرم آئے گی اے دے لئی آکھنے نے کہ بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں اے ہو جائے لوگاں دا فلسفہ یہی ہے کہ قدر والے جانتے ہیں قدر شان ایک باری ذرا سے چھوڑ کے پڑھو تو صحیح قدر والے جانتے ہیں قدر شان میرے نبی کائنات کے پیارے غلاموں سانو دسن والے دسے آئے سنن والے سنتے رہن گے حضرت حضرات صحابہ فرماندے نے اے منظر ساڈیاں نظراں دے سامنے آمنہ دے لال دی دربار در بار کوئی بال کھیڑ دیاں آوے سرکار چک کے بٹھا کے اپنے چولی صحابہ نو دس دینے کسے دے بارے چ دس دینے صحابہ اے میرا پتر اے سردار جڑا دو گروہ مسلماناں دے درمیان سبحان اللہ کوئی یوٹیوبر محقق تبرہ بازی کرے اس حدیث مبارک او لکھا کے آکھے لوگاں نو پوچھو میں آکھیا موزیا تیری منیے یا سرکار دا فرمان سامنے رکھیے تو ہٹ پیا کرنا ہے کہ سرکار اپنے شہزادے دی تربیت کر کے اس قربانی لئی تیار فرما کے دس رہے ہیں کہ سردار ہوندی ہوئے جڑا گل منواون دی بجائے قربانی دے دے فیصلہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حضور نے فرمایا ان ابنی ھذا سید اے میرا پتر سردار ہے اور سردار نے فیصلہ کدے بارے کیتا ہے حکومت حالات واقعات نو سامنے رکھ کے قربانی دیتی ہے جنہوں حضرت جناب عثمان نے حضرت جناب حسین پاک نے اگر اپنے مد مقابل نو کافر رکھے تے آسانوں بھی نال لے جا امام حسن سلو کر کے گمراہ کیا تے سانوں بھی نال لے جا امام حسن سلو کر کے اگر انہوں کوئی ڈگری دیتی ہے تے سانوں بھی لے جا اگر امام حسن نے
نے ہاتھ دیتے نے تا تو لت نہ اڑا چول نہ بڑھنا اثر تینوں نہیں ویکھنا نبی دے شہزادے دی ادا اللہ جاگ رہے ہو تھوڑا جا اور اولی بولو اچھا پھر حسن پاک ڈگری نہیں دیتی حسین پاک ڈگری نہیں دیتی 1400 سال بعد تو ڈگریاں دینا پھرنا ہے میرے نبی کائنات کے پیارے غلاموں جیڑی لڑائی ہے بقول مصنف ابن ابی شیبہ حدیث لے آئے جدی لڑائی دا عالم ہے ابن ابی شیبہ روایت لے آئے دوہاں پاسوں بندے ادھر بھی جاں بھاگ کوئے کہ جنازہ مولا علی خود پڑھا کیا کہ اے بھی جنتی سبحان اللہ بیمار بندہ نہ بولے سبحان اللہ مولا علی جنہوں خود فرمانے ساڑھے بھی جنتی ہو بھی جنتی پھر پریشانی ہو من دی بات نہیں ہے سامنے پلچوا رکھ لے آسانیاں تو اپنی مرضی دے مطابق نہیں تاریخ نو قرآن دے زیر تاک رکھ جڑی شانوں تسلیم کر رہی ہیں میرے نبی دے صحابہ نے حضور فرمایا صحابہ یہ بچہ جنتی جوانا دا سردار میں اپنے پر آیا نو بڑا غور نل پڑیا کوئی ایک صحابی مل جائے جن اعتراض کیتا انکار کیتا اٹھ کے ٹر پیا منہ تے وٹ آیا چہرے تے سلوٹ آئی ہے کسے نہیں آکھیا حضور نے فرمایا جنتی جوانا دا سردار بقول عباس کمی دے سب تو پہلے جڑا بابا مبارک دے وے ابو بکر صدیق سانو صحابہ نے دسیا او منظر نامہ جدو نماز دی حالت پاک نبی دی بارگاہ چاواں والا نواسا لخت جگر نور نظر پاک حسین آگ پشتی انور کے چڑیا نانا پاک نے سجدے نو طول بخشیا آ دوستا تنو محلت دینا کتاب پھٹی لیا جلد ٹوٹی لیا مورخ مریا لیا ورکے پھٹے لیا جتھے لکھے ہوئے صحابہ اعتراض کر کے ٹولیاں بن بی بی پاک دے بوئے تے گئیاں ہوئے جا کے اکھوے بالا نو سمجھاو نمازاں ڈسٹرب ہوندیاں نے البتہ اپنے نہیں سجنا نے بات لکھی چس آ گئی آدھے نے کوئی صحابی نہیں گیا مولا علی گھر گئے فرما دے نے سیدہ پاک نو زہرا جی آقا فرما ذرا اپنے بالا نو سمجھا انہاں نو تیرے باپے دی زندگی دا خیال نہیں آیا میرے آقا دے بڑھاپے دا احساس نہیں آیا آج تیرا پتر نامی دی پشت بیٹھا رہی ہے یہ دی وجہ تو میرے پاک نبی نے سجدہ لمبا کیتا ہے آندے نے ایک گل سنی بی بی پاک نے تھوڑی دیر بعد حسین بادشاہ بچپن دا زمانہ گھر آئے نے اپنی والدہ ماجدہ نال لکھے نے اماں دے چہرے تے غضب و جلال دے آثار نمایاں ویکھے بیٹا شہزادہ اپنی ماں دیا قدمہ نال لپٹ کے آدھا اماں میں شریعت تواڈی جھولی سکھی ہے قرآن نامی دی جھولی سکھیا ہے دین بابے دی انگلی پکڑ کے سکھیا ہے اما میں قرآن دی حدود و قیود کے آیات دا نزول بھی جاننا شریعت دی حدود و قیود بھی جاننا فرمایا اما ناراضگی دی وجہ کی ہے بی بی پاک نے فرمایا سجنہ دی روایات موجود نے بی بی پاک فرمایا حسین تیرے بابا جان نے دسے آئے تینوں میرے ابے دی ضعیفی دا خیال نہیں آیا نانا پاک دے بڑھاپے دا احساس نہیں ہویا میرے بابے دی پشتی انور تے بیٹھا ہے تیری وجہ تو پاک نبی سجدہ لمبا کیتا ہے حسین فرما دن اما راوی بھی تھی
کے روایت سچی ہے گل بھی انجی ہے فرمایا پترا فرج کیوں کیتا اماں میری مجبوری سی پترا قاضی مجبوری ہے اماں جدو تاجر تجارت کردا ہے جدو بزنس مین بزنس کردا ہے وہ اپنے بزنس کے مطابق پوائنٹ ٹھکانا چنگا ویکھدا ہے میں سوچیا ہے تجارت رب نال کرنی ہے کتھے بیٹھ کے معاملہ سودا طے کرو اماں مینوں نانی دی پشت انور تو ود کے کوئی ٹھکانا نظر نہیں آیا میں پشت انور تے بیٹھا رہی ہوں بابا پاک نبی سجدے وچ جناب تسبیحاں پڑھدے گئے تیرا پتر تے تیرے گلشن دے پھول پٹ پٹ پیش کردا گئی ہے اماں جدوں نانی دیاں تسبیحاں مکیاں سن تیرے پتر دے گلشن دے پھول مک گئے سن اس منظر میں بیان کیتا برادر امام اہل سنت اخی محدث ملت حضرت مولانا حسن رضا فرما دینے اپنا سودا اے بیچ کر بازار سونا کر گئے اگر ذوق اجازت ہوئے پھر سارے آنکھ لوگے اپنا سودا یہ بیچ کر بازار سونا کر گئے کون سی بستی بسائی ہو تاجران اہل بیت کر کھانا سر کٹانا کوئی تجھ سے سیکھ لے جان عالم ہو فدا اے خاندان اہل بیت ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت او بے ادب گستاخ فرقہ کو بتا دے اے حسن جو بیان کرتے ہیں سنی داستان اہل بیت کائنات دی تاریخ سامنے پاک حسین فرما دینے اماں آج تھوڑی دیر بعد نانا پاک میں سر انور چکی آئے جدو تیرا پتر سجدے چ سر رکھے گا پھر چکے گا نہیں ہر دور دی اندر مورخ نو آکھنا پڑے گا سجدے تو سب نے کیے مگر اس کانے انداز گئے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز گئے پھر چشم فلک نے وہ منظر ویکھیا جدو 60 ہجری دا سورج اپنے غروب ہومن دی منزل ول ٹریا دنیا دا خناس بغیرت خلیز کمینہ یزید تخت حکومت آیا پاک امام دے غلط ناپاک عزائم نو سمجھ گئے او دی بغیرتی او دے ارادیاں نو بھانپ گئے حسین جان دے سن اگر مدینے رہ کے مقابلہ کریں گا یزید کتا اور بغیرت دیاں فوجاں روضہ رسول دا تقدس پامال کرن گیاں اے لوگاں نو تباہ و برباد کرن گیاں اے بنت حوا دے تقدس نو پامال کرن گیاں پاک امام سمجھ گئے شریعت محمدی دے تحفظ لئی امام نے رکھ دے سفر بنیا لوگوں
حضور دے دین لئی حسین پاک نے گھر چھوڑیا، لوگو حضور دی شریعت دی حفاظت لئی روضہ رسول دے سجادہ نشین نے سجادہ نشینی چھوڑی۔ او پیرانو پیار کرن والےو، اے او پیر پہ جاندا ہے جدے ہاتھ ابو بکر عمر چومدے نے، جدے نام وچ صحابہ کھڑے ہو جاندے نے۔ مقصد نانے دی شریعت دی حفاظت کرنا ہے۔ اج 14 صدیاں بعد کی جواب دیاں گے؟ مولویاں تو مسلح نہ چھٹیا، کتے دین تے بھونک دے رہے، پیراں تو حجرا نہ چھٹیا، کتے دین تے بھونک دے رہے، دکانداراں کوئی دکان نہ چھٹی، کتے دین تے بھونک دے رہے۔ عرب تو لے کے عجم تک دے بغیرت مسلمان حکمران، یہ جناب والا اپنی اپنی عیاشیت مصروف رہے۔ ڈنمارک دا کتا قرآن جلاوے، سویڈن دا کتا قرآن جلاوے، کہ امت بزنس تجارت کرے۔ امت نو مر جانا چاہیے جے قرآن کے ساگے بے قرآن دا تحفظ نہیں کر سکتی۔ جن پریشانی ہوگا میں اس بغیرت نو کہہ رہے ہاں، میں خادم حسین دی بات نہیں پیا کردا، میں پاک حسین دی بات پیا کردا۔ میں اج تے لشکر دی گل نہیں پیا کردا، میں لشکر حسینی دی گل پیا کرنا۔ حسین دا لشکر قیامت تک لوگاں نو غیرت مند لوگاں نو یاد رہے گا۔ حسین نو پتہ ہے یزید نمازاں پڑھدا پڑھاوندا وی ہے، سجدے کردا کراندا وی ہے، دین دیاں گلاں کردا کراندا وی ہے۔ تے یزید بے غیرت کوئی لبرل آنٹی دا پتر نہیں ہے، یزید کتا کسے نچن والے دا پتر نہیں ہے، یزید تے خود صحابی دا پتر ہے۔ اگر صحابی دا پتر بغیرتی کرے کہ حسین کھڑا ہو جائے، کہ اگر کوئی لنڈے دا انگریز تے موم بتی آنٹی دا پتر بغیرتی کرے، حق بن گئے خادم حسین لشکر لے کے میدان چ دسے کہ قیامت تک در حسین دی خیرات لے کے اساں ہر دشمن رسول دا خاتمہ کر کے دس دے رہاں گے کہ جڑے اغیار دے لنگر کے پلے او سو گئے، جڑے مصطفیٰ دے دربار دے لنگر دے پلے انہاں دی غیرت بھی زندہ ہے۔ ہمیں سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حسینیت، حسینیت۔ آسانیاں پارٹیاں رکھو، قبیلے رکھو، تنظیماں رکھو، فرقے رکھو، جماعتاں رکھو، سیاست کرو، لیکن مردہ نہ بڑھو۔ او آئی سی دا اجلاس بھی جاری تے قرآن بھی شولیاں دی نظر، عرب دی لیگ دا اجلاس بھی جاری تے قرآن بھی جل رہے۔ ڈنمارک، سویڈن، پرسو پھر اس تو اگلے دن پھر کدے مسجد کل جلاویں، کدے مسلمانہ دے سفارت خانے اگو جلاویں۔ اگر کو گل کرے تے کتے بھی لے کی آنے، آخر تو انو پریشانی کی ہے، میں کہا سانو مارو، سینے ساڑو، ساڑے گھر نو اگلاؤ۔ قرآن کی حفاظت کرن والے حافظ قرآن بھی حسین دے نوکر تے محافظ قرآن بھی قیامت تک حسین دے نوکر دھرتی دے سینے تے رہے۔ سبحان اللہ۔ میرے نبی کائنات کے پیارے غلاموں، پاک امام نے رخت سفر بنیا، ہر چھوٹا بڑا تیاری کر رہے آئے، کربلا مولا دے مسافر، دین دی شراب سر بلندی دے ترجمان چوکیدار تیاری کر رہے ہیں۔ کہ پھر بہت سارے جاگل اپنی جہالت دی وجہ نال آکے اپنی بدبختی دا مظاہرہ کر دینے کہ حسین پاک دی ایک بیٹی بیمار ہے، یاد رکھ بیمار نہیں ہے، کسے برگر شوارنے والے کو دین لے کے جہالت نہ بند۔ حسین پاک شادی بیٹی شادی شدہ ہے، او دے شوہر دا نائے حسن مسنہ، اس بی بی پاک دا نائے فاطمہ شغرا، اپنے بگانے لکھے آئے بی بی پاک دی شادی حسن مسنہ نال پاک حسین خود کی خطبہ خود پڑھے آنے
آقا خود فرمایا اللہ نے اولاد تو ہی نوازیا. آپ نے فرمایا بیٹی فاطمہ زہرا جی بابا اگر حسن حسن نہ ہوں دے تو میں پوچھ کے نال لے جاندہ یا کوئی نال چل دے میرا پتر ہے میرا بیٹا ہے لیکن تجارت دی غرض نال دوجے ملک گئے نے واپس آمن گے اجازت لمی آنا چامن گے تے لے آوی نہیں تے اجازت لمی علی اکبر لے جائے گا. اتھے جاگل لوگ رشتہ جوڑ دن بی بی پاک دا حضرت قاسم نال رشتیاں دی توہین کر جاگل دیا نظران دی وجہ نال یہ قاسم پاک دی بابی ہے حسن مسنہ پاک دی زوجہ ہے لیکن دھیاں نکیاں غومن یا وڈیاں جب چالیاں گھرانوں تالے لگ جائیں جب پورا پریوار رخصت ہوئے کہ بی بی کدے جناب علی اکبر پاک مل دیا نے کدے علی اصغر پاک میں چک دیا نے کدے اونو محمد پاک میں پیار کر دیا نے کدی لیلہ پاک رباب میں پیار لے دیا نے کدے سیدہ زینب پاک کو پیار لے کے انہوں نے جبیاں پاک کے دعاواں کر دیا کرا دیا نے کہ جناب امام علی مقام میں تسلیاں دیا کے لے دیا نے پاک امام دا قافلہ مدینی اور رخصت ہویا لیکن دھیاں دیا نے بھیڑا دا پیار تے بھیڑا دا ہوگے بھیڑ اپنے ویر دی رخصتی ویلے علی اکبر دے قدموں دے نشانانوں سامنے رکھ رہی ہے روزانہ تک تک دیئے اما نانی آج بھی میرا ویر اکبر نہیں آیا ہوا بوا کھڑکاوے بی بی آندھی ہے نانی اما میں نو لگ دے میرا ویر اکبر لین آیا ہے اساں 1400 سال بعد ویکھیا جنہ بھیڑاں دے ویر بھیڑاں دے ہاتھ پیلے کرن واسطے ماں پیو دا بڑھاپے سہارا بنن واسطے بیرون ملک اپنا سب کچھ بیچ وٹا کے گئے کوئی یونان دی بندرگاہ دے قریب مریا کوئی اٹلی دے قریب جناب سمندر دیاں لہراں وچ بیچارہ ڈوبیا اج جنہاں دیاں بہناں ویراں دیاں فوٹواں نو لے کے ماں نو رو رو کے آندیاں نما میرے ہاتھ پیلے نہ کر دی میرا ویر تے نہ مردا میرے ہاتھ پیلے کرن دی جب جانال میرا ویر ماریا گیا کدے کشمیر دے سکول تے حملے چ ہون والے بچیاں نو وردیاں چا کے بہناں روندیاں نے یارو اے وی تا بہن ویر اکبر دی جڑی روزانہ ویر دے قدماں دے نشان ویکھدی ہے ہواواں نال آخر نشان ٹوٹ دے گئے ایک دن رو کے آندیے مٹ گئے نقش قدم دے ویرا کہ میری اکھیاں لایا ساون جسے ہو جائے ملک تے ٹرے ویرا جو نہیں ہوگا واپس آون شام دے ویلے بچیاں مدینے دیاں تے جدو آن ویر کھڈاون سمجھ پھراواں موئی مینوں میں تو اپنے ویر لکاؤں ہم شیعہ بھی رکھ کے بیٹھی ویر کربلا دے مسافر مکے پہنچے مکے چوئے قافلہ پاک پاکا کریم دی بشارات نال کہ رخت سفر بنیا کربلا مولا کربلا دی دھرتی پہنچے آخرکار 1400 سال بعد کفر دے گماشتیاں دے رنگ بھی ویکھ سکدی ہو تینو خود اندازہ ہو جائے گا دین دی راہ روکن والے آدم مزاج کی ہوں گے
انہاں کی آکھیا پہلے قافلے دی نقل و حرکت محدود کرو، پھر قافلے دی آمد و رفت رکی، پھر قافلے نال ہمدردیاں کرن والے لوگاں نو روکیا۔ ایستا ایستا مرحلہ اسا 1400 سال بعد وزیر آباد تو لے کے اسا فیض آباد اچھے دیکھے آئے، آمد و رفت معطل، آمن والے معطل، پانی روٹی معطل۔ آخر جدو 1400 سال کے بعد عالم ادو کی ہوئے گا، لیکن انہوں نے پتہ نہیں ہے محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے گئے جو بن پانی کے ترے رہتے ہیں مرجھایا۔ سبحان اللہ۔ سمجھیا رک جائے گی، صدا ختم ہو جائے گی، لیکن قسم رب کعبہ دی اج پورا جدید دنیا دے دور نظراں لگی ہوئی ہیں، کتھوں کون کیویں پہ آندا ہے۔ کوئی 200 میل دور آندے اے دی نقل و حرکت محدود کرو، کوئی 400 میل دور اے دی نقل و حرکت محدود کرو۔ جدو 1400 سال بعد ای عالم ہے تے پھر اس ویلے منظرنامہ کی ہوئے گا، لیکن پاک نبی دا پیارا بیٹا آخر رات گزریے 7 والی 8 والی بندشاں قانون سارا ایکٹیو ہو کے ہر پاسو گھراؤ مکمل ہے، لیکن صدقے جائیے نبی دی تربیت قربت برکات۔ امام پاک نو آکے یزیدی مذاکراتی ٹیمی دے سٹیم دے سربراہ دے مک گیا یہ کم، یا انج کرو یا انج کرو، فرمایا انج انجالے نہیں یاد رکھنا، اگر میں نانے دی زلفہ نال کھیڑیاں تے تلوار نال بھی کھیڑاں گا، اگر میں علی دی اگلی پکڑیے تے علی دی تلوار بھی پکڑ چکیا ہوں، اگر نانے دے مسلح تے امامت کرائیے تے کربلا دے شہرات بھی امامت کراواں گا، اگر اتھے رب دیاں تسبیحاں پڑیاں نے تپتی رہے چمک دیاں تلواراں برستے تیر چلی، میں نانے پاک دے دین دا جھنڈا چاک دسنا ہے کہ دشمن جیڑا مرضی تکڑا ہوئے محمد پاک دی خیرات ملی محبت ہر شے تو اونچی تے تکڑی ہے، بس انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر شفام۔ جدو اے خیر و برکات امام پاک نے بڑھیا جدی برکات 14 صدیاں بعد بھی نظر آ رہی ہیں، میرے نبی دے غلاموں امام فرمایا اگر گل کر دے ہو تو پھر ایک رات دے دے ہو۔ یزیدی خوش ہو گئے، شاید حسین تے اپنے ساتھیاں نال غور و خوض کر کے آکے گا، بھوک پیاس معیشت تجارت سسٹم جام واپس قافلہ راستہ ہر شے موجود ہے، ایک رات منگڑ دا مطلب ہے سوچو بچار، لیکن جڑے جاگ رہے ہو تواڈی خدمت اندر محبت نال منظرنامہ تاریخی روایات دے حوالے نال صرف جھلک دکھانا چاہنا جدے پیچھے دلائل و قرائن دا مجبورہ الحمدللہ ایک پورا پہاڑ موجود ہے۔ اے رات حسین نے کیوں لئی؟ نہ تلواراں ترکھیاں کیتیاں، نہ حسین پاک کو برود سدھا پدرا کیتا، نہ کوئی جنگی مشقاں کیتیاں۔ حسین بادشاہ نے اے رات منگ کے قیامت تک کے منظر دیتا، فرمایا میں دسنا ہے کہ آخری رات بھی حسینی دا عمل کی ہوں گے تے یزیدی دا عمل۔ سبحان پھر سنو شیعہ دیوبندیو سنیو وہابیو، پھر سنو ہندیو سندیو بلوچو پٹھانو، پھر سنو پیتیو پیتیو، پھر سنو چودریو ملکو نوابو خانو راجو، رات حسین نے منگی تلوار تیز کیتی ہے، حسین بادشاہ جے پہاڑیاں تیز کیتی ہے، سوتے تکڑے کیتے میں سمجھا۔ حسین بادشاہ نے رات جڑی منگی ہے، اس رات وچ دوڑے بھی نہیں، بھجے بھی نہیں، نسے بھی نہیں، حسین پاک نے بددعا میں رات میں مصلی وچا کے بددعاواں نہیں، حسین دن اللہ مشن اللہ نانے جڑا روٹ دیتا ہے کامیابی۔ ہن تو سب کو
فلک آسمان دیا نظرہ نہ بڑھیاں ہوئیاں نہ انکا لگیاں نہ آسمان دی نظر بھی کوئی ہے نہ آسمان دی نظرہ تو منظر چھپے زمین دے سینے دے ادھر ساری رات خیمے وچ قرآن پڑھیا جاندہ رہی ہے نبی تے درود تے ادھر رنڈیاں نچیاں رقص و سرود حسین نے اے رات منگ کے قیامت تک دو راستے دس چھڑے فرمایا حسینی او ہوئے مرحلہ خوشیدہ ہوئے یا لمحہ خوشیدہ او قرآن پیار کرن گے یزیدیاں دی خوشی تے غمی وچ جدوں بھی بے حیائی بدکاری آوے سمجھ لینا حسینی اور یزیدی ہو حسینیت تاجدار ختم 1400 سال بعد رنگ دیکھو نہ علامہ وحید نو پوچھ نہ عزیزم علامہ غفوری نو پوچھ نہ علی رضا نو پوچھ نہ حضرت نہ دیوبندی وہابی نو پوچھ بس منظر سامنے رکھ جماعتاں فرقے بندے لیڈر کارکن کدھر رقص و سرود کدھر نعت و درود ہر شے تیرے سامنے ہونگی میرے پاک امام رات گزاری ہے صبح ہوئی ہے امام نے شہزاد شفیع رسول نے اذان دیتی ہے فجر دی نماز امام خود امام مسلح تو امامت کرائی امام دی امامت ختم ہوئی فضائب شروع ہو گئے معمول دے مطابق لڑکھڑایا نہیں ڈگمگایا نہیں معمولات کے جناب سلسلے جاری ہیں جنہیں سورج دیا کرنا بکھرنیاں شروع ہوئیاں امام دا لشکر سامنے آیا گلشن کٹنا شروع ہوا امام دے ہتھاں تے جناب اصغر جیسی جناب مشلی گئی ہونو محمد مشلی گئے جناب علی اکبر دی جوانی لٹی جناب عباس دے بازو کٹے جناب قاسم تقسیم ہوئی پاک امام اپنے نامے دی دیتی ڈائریکشن تے منزل دے کیتے تائیوں دے مطابق قربانیاں دی داستان رقم کر رہے ساری تاریخ منظر نامہ چشم فلک دے سامنے ہدک کر کے بارگاہ کے قدس اندر جناب والا حوض کوثر دے چشمے ول رواں دوانے نانا نبی دے دست اطہر نال پانی پیون دی پیاس لگے کدے جناب عباس جا رہے ہیں کدے حوض کوثر دے والی ول جناب اصغر و اکبر جا رہے ہیں کدے مالک کوثر دے حضور اونو محمد جا رہے ہیں جدو سارے واری واری گئے پھر کربلا دے شاہ سوار دیواری آئی میرے پاک امام گئے نے فرمایا خیمے اندر سیدہ زینب پاک تو جناب تسلی جتی کے لئیے جناب لیلہ شہربان اور رباب میری منزل مک چلی ہے تو آگی منزل شروع ہوئی ہے جنہیں میں صبر نال گزاری ہے تو سن صبر نال گزارنی ہے بھین فرما دیا نے ویرا جڑی جھولی چڑیوں تو سکھے اسے جھولی وچ میں کھیڑیوں اگرچہ میں علی دی دیاں مگر کم پتروں والے کر جاؤں ویرا پریشان نہ ہو قدم قدم تے میں نانے دے دین دا جھنڈا چاک دساں گی جدو ماں زہرا ہوئے بابا علی ہوئے کہ بیٹی زینب دا کردار ادا کنج کر دیئے ویرا تیرا امتحان جس بھج نال تو دیتا ہے دعا کر میں اپنے امتحان چنانے دے روزے تکے میں جاواں میرے امام پاک پورے نے حضور کی پیاری لاڈلی بیٹی امام دی پاک شہزادی سیدہ سکینہ شغرا پاک سیدہ سکینہ پاک میں آکے جناب حضرت امام پاک دے قریب آکے بابے نال جبھی پاکیاں دیئے بابا مدینے تو ٹریاں توڑے سینے تو لٹ دیاں نانا
نہ پاوے تواڈے سینے تے سوندیاں ابا مینوں لوٹدی نوں چپ کون کرائے گا ابا مینوں روندی نوں خاموش کون کرائے گا ضروری نہیں مورخ لکھے نہ لکھے کہ مولوی بک بک کرے میں مولوی دی بک بک نوں سامنے رکھ کے آکھ رہا دھیاں مورخ دے قلم دیاں محتاج نہیں ہوندیاں بھیڑاں دا پیار مورخ دے قلم دا محتاج نہیں ہوندا محقق دی تحقیق دا محتاج نہیں ہوندا جڑا ناسبی اپنی بغیرتی دی موت مرے او بھی بلا جانے دھیاں دا پیار کی ہوندا بھیڑاں دا پیار کی ہوندا اساں بھیڑاں دا پیار تے ویکھیا پاک نبی نے دسیا حلیمہ دی دھی اپنے قبیلے نال آندی ہے تے سب تو غریب گھر دی بہو دی ہے جب محمد پاک ویر نو مل کے جاندی ہے تے علاقے دی سب تو امیر بی بی بڑھ کے جاندی ہے لوگ پوچھتے نے دن کی نے بدلے نے انہیں کیا ویر سلامتوں میں تے بھیڑاں دے دن بدل دیاں دیر نہیں لگدی دھیاں دے شکون تے باپ نو پتہ ہے والدین نال نے فرما دیوں نے ابا میں چپ کون کرائے گا میرے امام فرمایا میری بیٹی سامنے چمک دیاں دشمناں دیاں تلواراں برسدو تیر تیرے بابے دے منتظر نے اللہ تیرا نگہبان ہوے بیٹی مینوں تیرا رونا برداشت نام دے دین دا رونا برداشت نہیں ہے بیٹا صبر نال دل گزاری قدم قدم تے اوکھے ویلے آون گے مشکلاں دے طوفان ٹوٹن گے مصیبتاں دے جناب ڈھیر سارے ہچکولے آون گے بیٹا پریشان نہیں ہونا جی بابا میرے امام پاک نے اپنی سواری نو ٹوریا جدو کوفیاں شامیاں دا مجمع پاڑیا پھٹیا میرے امام وچوں دی گزر کے سجے فرات کے کنڈے تے پہنچے سواری دی لگام ڈھیلی کیتی میرے امام پاک دی سواری بغیر پانی پیتی اپنا رخ اٹھایا اج 1400 سال بعد گھر وچ پالے ہوئے جانوراں دی انساناں نال محبت ویکھ چکی ہو امام دی سواری دا رنگ کی ہوے گا او دا انداز کی ہوے گا میرے امام پاک واپس آئے آپ نے آ کے مجمع نو خطبہ ارشاد فرمایا ظالموں جدا کلمہ پڑھ دیو میں او دا ناساں جدو تو قرآن دی آیتاں سینے چ نازل ہوئیاں نے او میرے نانا چادر تطہیر دی ملکہ میری ماں ہے باب العلم دا پتر میں جدے لئی نبی خطبے چھوڑے سجدے لمبے کیتے او میں جدے نال پیار جناب ابو بکر عمر عثمان کردائے او میں جن جنت دے جواناں دی سرداری دے سرٹیفکیٹ دتے او میں لیکن خود سنو نبی دے غلامو اج میرے ورگا کم عقل کم علم بندہ گل کرے تسا ہمتن ہو کے گرمی دی پرواہ کیتے بغیر ہمتن گوش ہو کے سن رہے ہو تے جدو پاک علی دے پتر نے خطبہ دتا ہوئے گا نبی دے لخت جگر نے خطبہ دتا ہوئے گا او تو کیفیت کی ہے کسے دی تلوار ڈگی کسے دا ہتھیار ڈگیا کسے دیاں چیخاں نکلیاں کسے نے راستہ بدلیا کوئی اپنے جناب گھر وال ٹوریا جدو ویکھیا یزیدی کمانڈر نے معاملہ خراب پیا ہو گئے آکھن لگیا بغیر تو نو دے خطاب لئی نہیں سدیا لڑن نہیں سدیا ہے جلدی کرو نوکریاں لبن گیاں اقتدار لبے گا وزارتاں لبن گیاں تواڈے جناب درجے ودن گے تانوں اضافے ہون گے رنگ کے اضافہ ہوے گا عہدے اضافہ ہوے گا جلدی کرو جدو لالچ دے حوالے نال پیکج ملنا شروع ہوئے انہیں پھر امام پاک وال کسے نے پتھر مارے کسے نے نیزہ مارے کسے نے تلوار دا جناب نشانہ ٹوٹا کسے نے تیر مارے علامہ شبتِ ابن جوزی آندے نے جناب 121 تیر میرے امام دے پیرہن مبارک پہ وش ہوئے
34 زخم تلواراں دی آئے 33 زخم نیزیاں دی آئے میرے امام پاک کدے ادھر دا تیر روک دے کدے مشرق مغرب ولو شمال جنوب ولو چشم فلک نے منظر ڈٹھا کہ جنگ دے اصول علی اصغر بھی نہیں توڑے جنگ دے اصول بغیرتاں دشمنان دین نے توڑے جدو بھی جنگاں دے اصول ٹوٹے یزیدیاں توڑے جدو بھی ظلم و ستم دی تاریخ رقم ہوئی یزیدیاں کی ہے میرے امام وجود برقرار نہ رکھ سکے لڑکھڑائے زمین تو جناب گھوڑے دی جھیل تو فرش زمین کی آئے کائنات کم گئی ہے بے دل ہوں جو گھوڑیوں دکھا تو جی میں ڈگ پیا ور ککرانوں بے دردی دی اوڑک ہو گئی ایک کوک اٹھی اسمانوں اج جنازہ مہر وفادہ اٹھ چلیا ایس جگانوں آزم شبر حسین دا ڈٹھا تے نہیں کیتی غائن زبانوں کسے خبروں وار کیتا کسے سجنوں وار کیتا جڑی ہاتھ تجھ کوئی شیعی امام تے نشان جان سجدے وچ لال علی سبحان اللہ پڑھیا ادھر شمر لائن حرامیان شنے تے چڑیا چمن والی تھان بیدی اتے خنجر چلایا پھاڑ دیتا قرآن دا ورقہ عرش عظیم ہلایا تے نکل کے خیمے چوبی تے برقع پایا تے باغریان کھلوئی اج نہ ماری میرے ویر شمرا اج پوری نماز نہ ہوئی امام علی مقام زمین کربلا تے آئے یزیدی فوج دے کمانڈر نے اپنے ساتھیاں نو آکھیا جلدی کرو ٹائم مک گیا اپنے اپنے انعام پان دی تیاری کرو جڑا پاک حسین دا سر لے کے آئے گا یزید پلید تمو منگے انعام نوکریاں درجے رینک عہدیاں دے اضافے لے کے دے آگا ایک عبداللہ نامی بندہ آگے بڑھیا تلوار چکی علامہ ابن اسیر نے لکھیا آنے اگے دوڑیا میرے امام پاک کو دے قدمہ دی آہٹ محسوس فرمائی آنے لیا کونے اکھن لگیا میں عبداللہ فرمایا کیمیں آ رہے ہیں آنے توڑا سر قلم کر کے یزید کو لو انعام پانا ہے میرے امام فرمایا تو تے میرا قاتل ہی نہیں تو تے میرا قاتل ہی نہیں تینوں پتہ ہے تیرا نام کڑا چنگا ہے میرے نانا پاک دے ابے دا نام عبداللہ میرے نانا دے شہزادے دا نام عبداللہ میرے ویر دا نام عبداللہ میرے پتر دا نام عبداللہ فرمایا تو اپنا ہاتھ میرے خون چرنگین کر کے کیوں جہنم جانا چاہنا ہے ایک گل کی تھی اسی طرح وہ تلوار لے کے اپنے ہی قافلے تے حملہ آور ہو گیا اندھا ظالموں دنیا دار درندے ہو آج پہلی باری میں ایسا منظر دیکھے ہے انسانیت نو اپنے عروج دے یہ ڈر لجپال ہے حسین بچے کٹ گئے نے گلشن لٹ گئے ہے سانساں دی ڈوری کٹ رہی ہے تے ایڈا لجپال ہے آخری ویلے بھی ہر شہر لٹا کے بھی اپنے نانے دی امت نو جہنم تو بچاون دیاں بولیاں پہ انہاں کیا یہ مجھے پہلے سدھا کرو علامہ ابن اسیران دن اے آخری بندہ ہے جڑا انہاں فوراں شہید کیتا اور اے امام پاک دے قافلے وال یعنی جاندیاں جاندے امام پاک آخری ویلے بھی لوگاں نو راہ ہدایت دے رہے ہیں پھر اس تو بعد ایک ملون اگے پڑیا امام پاک کو دے قدمہ دی آٹھ سنی فرمایا کون ہے اندھا شمر دن جوشانا فرمایا جلدی آ تینوں بھی جلدی ہے مینوں بھی جلدی ہے تینوں بھی انعام ملنا ہے مینوں بھی انعام ملنا ہے تینوں انعام ملنا ہے یزید پلید کول مینوں ملنا ہے رب مجید کول یہ بدبخت ملون اگے بڑھیا انہیں امام پاک دے سر انور دے اپنے انداز نال
وہ ظلم کیتا کہ بڑے بڑے اکابر محدثین فرماندے ہیں آسمان تے سرخی آ گئی، کربلا تو لے کے بیت المقدس تک جتوں بھی پتھر چکیا گیا ہے تازہ خون رسیا نظر آیا ہے۔ حضرت بسرا ازدیہ فرماندی ہیں پانی دے مٹکے او وچ انہاں دا رنگ اس دن بدل گیا۔ انہاں جڑیاں اپنیاں سواریاں ذبح کر کے یزیدیاں نے اپنے انداز فتح دا جشن منان واسطے جو کھان پین دا انتظام کیتا، جو کچھ انہاں نے پکایا کڑوا ہو گیا۔ خدا دا قہر تے غضب تے جلال آسمان دی سرخی دی صورت اندر سامنے آیا، اور ظلم و ستم دی حد دے وے اپنے بدکار اپنے غلیظ لوگانوں تے وہ زمین دی خوراک بنا کے دفن کر دے گئے۔ انہاں مقدس قافلے والے لوگانوں انہاں زمین اندر دفن بھی نہ کیتا۔ تسی دشمنان دین دا رنگ ویکھو، یہ 1400 سال بعد بھی تاریخ دا منظر ہے ہوندہ ہے۔ دین والے نوں شہید آکھن لگیاں بھی موت پہندی ہے، اپنے ایار مکار عیاش لوگاں نالو سلسلے جوڑ دینے، لیکن انہوں نے احساس نہیں ہوندہ کہ شہید وہ نہیں ہوندہ جڑا ٹائٹینک ویکھن لئی مرے، شہید وہ نہیں ہوندہ جڑا حکمرانہ دی گڈی اگو باندر طرح نچ کے مرے، شہید وہ نہیں ہوندہ جڑا سیاستدانہ دے لیڈران دے حرام خور آفیسران دے اگے پھرے پچھے پھرے، شہید وہ ہوندہ ہے جدہ ایجنڈا ہوئے ناموس رسالت یا حرمت قرآن اور اپنی جان کا نذرانہ پیش کر جائے۔ 1400 سال بعد یہ خیرات حسینی، یہ مشن حسینی، یہ فکر حسینی تیری میری منتظر رہے کہ تو میں کدو اس مشن تے ٹرنے ہاں۔ اور آخر تے بات یاد رکھنا، یزید دیاں جملہ بغیرتیاں وچوں سب تو وڈی بغیرتی ہے ڈائریکٹلی یا انڈائریکٹلی امام پاک دی شہادت۔ یزید دی سب تو بڑی بدبختی ہے براہ راست یا انڈائریکٹلی امام پاک دی شہادت۔ وہ ملوث ہے، وہ ملوث ہے، وہ ملوث ہے۔ 1400 سال بعد جس محقق عالم نو یزید دی فیور کرن دی خواہش ہے، وہ اپنے گھر وچوں اگر کوئی رشتہ دے کے بھی نسبت جوڑے تے سانوں دے نال کوئی غرض نہیں ہے، ظاہر ہے جنوں چنگا لگدا ہے وہ پیو بنا لوے، وہ چنگا لگدا ہے انہوں مرضی بنا لوے، لیکن اسانے یزید دی بغیرتی اندر کربلا شامل ہے، کربلا دی داستان۔ لیکن اگر یزید بغیرت دے وچ بغیرتی وچ امام پاک دی شہادت دا قتل دا اگر ملوث ہونا نہ بھی ہوئے تب پھر دسو سنیو دیوبندیو وہابیو شیعو، اگر خدا نخواستہ یزید یہ میں تحقیقاً کہہ رہا ایماناً کہہ رہا 101% ملوث ہے یزید قتل حسین ہے، اگر نہ بھی ہوئے تو پھر بھی یزید چوٹی دا بغیرت ہے، پھر بھی بولو کیوں؟ کہ امام دی شہادت تو بعد یزید نو بغیرت کتا کمینہ اسا آکھیا کیونکہ وہ ملوث ہے۔ لیکن اگر وہ یزید دی بغیرتی وچ نہیں سی تو پھر تو انہوں ثابت کرنا پائے گا کہ امام حسین کی دے خلاف ہے۔ اگر مولویاں نو رشتہ پیش کرن دی خواہش ہے یزید نو، میں انہوں نے کہہ رہا ہاں جاگ رہے ہو سبحان اللہ، بول مر چھڑو۔ یعنی اگر یزید امام پاک دی شہادت قتل وچ ملوث نہ بھی ہوئے تاوی کی ہے؟ صرف غیرت مند بندہ بولے، صرف غیرت کیے بولو بغیرت۔ کیوں کہ اساں یزید دی بغیرتی ویکھی امام پاک دی قتل دی صورت شہادت دی صورت ظلم و ستم جڑا کیتا، لیکن اگر یزید بغیرت نہیں سی تو امام نہ نکل گیا۔ بے شک اگر یزید ظالم نہیں سی تو امام نہ نکل دے۔ یہ دا مطلب ہے امام نکلے نے، امام سمجھ دے سن کہ یزید دے خلاف نکلنا ضروری ہے۔ اچھا تے حسین ابن علی نکلے تے نکل کے دسیا کہ
کہ میں کیوں نکلے ہاں کیونکہ اے مقدس رشتیاں دی توہین کر رہے ہیں، شاعر اسلامی دی توہین کر رہے ہیں، قرآن دی تعلیمات دے اگینسٹ کر رہے ہیں، اپنی مرضی دی خواہش دی شریعت چاہتا ہے، اپنے حکم تے قانون نو وہ اسلام دا قانون دا درجہ دینا چاہتا ہے کہ امام پاک نکلے تو مقصد ہے کہ 1400 سال بعد امام پاک نو شیعو سنیو وہابیو دیوبندیو اکھاں چو اتھرو پیش کرن دی چس اپنی ہے، ثواب اپنا ہے، نجات اپنی جگہ تے یقینی ہے، لیکن دنیا دا او بھی چوٹی دا منافق ہے جڑا حسین پاک دی عظمت تے شہادت تے تروے لیکن سود، بے حیائی، بے غیرتی، ناموس رسالت دے قانون دے خلاف، حرمت رسول دے خلاف کم کرن والے وقت دے یزید نو پاوے جپی. کیا بات. یعنی ادھر آنسو بھاوے ادھر تعلق رکھے. ضروری ہے کہ دو میں کم کریے، مشن ادھورا نہ چھڑو. امام پاک نو آنسو پیش کرو اور امام حسین دے مشن پہ عمل کر کے یزید نکا ہوئے یا وڈا، یزید محلے دا ہوئے یا ضلع دا، یزید صوبے دا ہوئے یا وفاق دا، یزید عالمی ہوئے یا قومی ہوئے، او دی اکھ چک پا کے آکھو اساں حسینیت حسینی مشن اے ہے، بغیرتی، بے حیائی، بدکاری، ایاری، مکاری نہیں ہومن دیاں گے. وہ کسے صورت چوے اگر 5,500 بچی اسلامیہ یونیورسٹی اسلام آباد دے وچ، اسلامیہ یونیورسٹی بہاولپور اندر اپنی عزت آبرو داؤ تے لگا کے اور ڈگری دے حصول واسطے بنت حوا دی عزت پامال کیتی جائے تا او دے تے خاموش رہن والے چیف جسٹس صاحب نے آکھیں گے اللہ تینوں چوکی لوے. آمین. چیف جسٹس صاحب جناب محترم عطا محمد بندیال صاحب اگر تساں بھنگ پی کے نہیں سکتے تو اٹھ کے ایدہ شوبو تو ایکشن لگو. 5,000 5,500 ساڑیاں دیاں نے. بے شک. شباز شریف صاحب کاش تیری دھی بھاولپور یونیورسٹی والے او دے وچ ہوندی تو پھر تینوں اسی پوچھ دے دھی کیڑی پیاری ہے. بندیال صاحب تواڈی بیٹی اگر اس اوتھے ہوندی تو پھر اسی پوچھ دے کیڑی پیاری ہے. حافظ صاحب تواڈی بیٹی اگر ہوندی تو پوچھ دے کیڑی پیاری ہے. او ساڈے لوگاں دیاں دھیاں نے. خدا را اداریاں دا تقدس پامال نہ کرو. اور اے نہ ہوندا اگر اس تو پہلے قائد اعظم یونیورسٹی وچ مودی نو خوش کرن واسطے ہولی منا کے اوتھے اگر بنت حوا دے تقدس نو پامال کیتا اور او دے واسطے شاہزیب حرام زادہ چینل جیو تے بیٹھ کے انہوں کرٹیسائز کر رہے سی کہ جناب ساڑیاں بیٹیاں انہیں انجی نہ کرے نہ سکیا. شاہزیب حرام زادہ صاحب تسی اپنی ماں نو نچا سکدے ہو، تسی اپنی بہن دا ناچ گانا ویکھ سکدے ہو. تہاڈا حق بندا ہے تہاڈی بہن ہے کوٹھے تے نچاؤ گھر نچاؤ تہاڈا حق بندا ہے. تہاڈی ماں ہے تہانوں گھنگرو پا کے نچاؤ اونج نچاؤ تہاڈا حق بندا ہے. لیکن تہانوں اسی یہ اجازت نہیں دے سکدے کہ اے تعلیمی اداریاں وچ غریب قوم دیاں دھیاں بہناں نو نچاؤن دی بغیر. اے ملک عیاشی واسطے نہیں، اے ملک اسلام واسطے. جدی طبیعت خراب ہے اس بغیرت بندے نو میں دعوت نہیں دے رہا. میں اس غیرت مند بندے نال مخاطب ہاں. اگر دیاں بہناں واسطے نہ اٹھو گے تو پھر اسی ان جی مر جائیے. وہ قوم جیون دی حقدار نہیں ہے. کمیٹیاں بنن گیاں، کمیٹیاں کی فیصلہ کرن گیاں تماشا دیکھ لینا. ایک بغیرت جج سیول جج دی بیوی نے ایک غریب دی دھینو انہیں تشدد کر کر کے انتہا کر دیتی. کل کلانو خبر سنو گے او سیول جج صاحب بغیرت صاحب کسی ڈاکٹر کو لو میڈیکل لے کے آ جان گے کہ میری بیوی نو کیونکہ دورے دورے پائے جاندے سن وہ دی ضمانت کنفرم ہو جانی. ادھر جڑا اسلام آباد اسلامیہ یونیورسٹی والا کیس ہے ادھر تسی سن لو گے کمیٹی بنے گی. کمیٹی کیونکہ ایم این اے ایم پی اے وزیر مشیر حرام خور ملوث نے کمیٹی فیصلہ کرے گی کہ جناب ہاں فوری ایکشن اور معطل کیتا گیا. کون؟ کلرک مالی معطل گرفتار، چوکیدار معطل گرفتار، انہاں دے ہاسٹل دے انچارج معطل گرفتار. وڈے سارے بچ جان گے. یہ سسٹم انجے اس سسٹم نو پرموٹ کرن والے یزیدی نے. یزیدیاں دے سامنے ووٹ جنوں مرضی دے مینوں نہیں ضرورت، جتھے دل کری نچ. لیکن یزیدڑیاں کول پوچھ لے انہوں آکھ جناب اساں حسینی لشکر دے سپاہی ہاں. اساں تواڈے کول پوچھ رہے ہاں کہ نوکریاں اگے کوئی نہ
صحت اگے کوئی نہیں تے ہن تساں دسو بھئی تعلیمی اداریاں وچ بھی اگر تسی اپنی ہوس تے اپنی بغیرتی دا رخ کرو گے تے دسے کیڑے پاسے جائیے دھیاں محفوظ کتھے نے کیڑی جگہ تے اسی رکھیے اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے اللہ سانو جرت غیرت رکھ کے اپنی نسلاں دا مستقبل محفوظ ہتھاں وچ دین دی توفیق فرمائے وما علیہ